ٹھائے ٹھٹے چشمے دا میٹھا پانی تلک کے پترا دھڑانا جلدی دیگر نماشاں تو پہلے زرد سورج ڈولاندا ڈٹھائے ٹھٹے چشمے دا میٹھا پانی تلک کے پتھراں تو ڈھاندا ڈٹھائے رنگین موسم حسین منظر پہاڑ اچے تے رستہ تانگے فلک دی گوری جی وینی تے کالے بدلاں دی پتلی ونگے شرابی جلوے پہ رقص کردن ہر نظارے دا وکھرا رنگے ہوا درختانو جپیاں پاوے عجب پیارے نرالا سانگے اور ندی کنارے اڑیک رکھ کے میں ایک مسافر نو باندھا ڈٹھا ہے ٹھٹے چشمے دا میٹھا پانی تلک کے پتھراں تو ڈھاندا ڈٹھا ہے اور دیوانگی دی اس کشم پچھاویں اپنے تو آپ جھکے سجن دے آمن دا ہڈکا ہاسوں اکھی مل مل کے راواں تکے پاتر کھڑکے تا بھج اٹھیوے ترکے ساوانو مسیں ڈکے گھاٹے رکھاں دی اوٹ لائے کے انہوں تکے پر آپ لکے اور چھنا چوری دا ہاتھ چاکے میں چند پہاڑی تو لاندہ ڈٹھا ہے ٹھٹے چشمے دا میٹھا پانی تلک کے پتھراں تو ڈھاندا ڈٹھا ہے وہ چوری لائے کے آگے توجہ کرے آئے ملاقات نظم دن آئے کہ چوتھار پھلاں دی اچھی واڑ آئی وچکار گاتے دو میں بائے گئے ایک دی جھولی دوے دا سیرائی نائن نائنانو تک دے نائنانو تک دے رہ گئے اور ہوٹھاں دے نیڑے ہو گئے وال چہرے تے کھل کے ڈائے گئے سال پورے دی ادارانے ہجر دے سارے تھکیڑے لائے گئے اور سکھ دیاں باہوان دی بکل وچ بدن ریشمی لہراندہ ڈٹھا ہے ٹھٹے چشمے دا میٹھا پانی تلک کے پتھراں تو ڈھاندا ڈٹھا ہے اور آخری گراف سین کہ نماشاں ڈھلیاں تو ہوش پرتے بھج کے اٹھے رسوائی دے ڈر تو وسیب اپنے دا علم آنے ٹور پشو دے خدائی دے ڈر تو گالچ باما ملن دے وعدے قسمہ چاوین تنہائی دے ڈر تو حسن اپنے مقدرہ تے نالے رومن جدائی دے ڈر تو اور زوار بجوانا ایک دا قاسم گھر ہاں نیڑے دعا تک کے سفران دے کھاندہ ڈٹھا ہے ٹھٹے چشمے دا میٹھا پانی تلک کے پتھراں تو ڈھاندا ڈٹھا ہے اور ایک تئی طور تے وائنڈ اپ ہو گیا موضوع ماری کال ایک دوڑا سناؤں گا ایک ویران جگہ تے ایک دو شیزہ بیٹھی اس تو ایک بندے ہوں دا تعارف پوچھا کون ہے اس اپنا تعارف کروایا تے بھائی نو شیخ تو نظر شیئر کرنا اس دو شیزہ اپنا تعارف کروایا اسا کیا کدی میرے بھی سائیاں والا جت نہیں تھوڑی جی چوڑی کدی میرے بھی سائیاں اے والا جت نہیں آج لاوارس تصویراں آج لاوارس تصویراں خوشبخت شہید دی بیوہ ہاں ان دے جذبیاں دی توقیراں خوشبخت شہید دی بیوہ ہاں ان دے جذبیاں دی توقیراں اور جنگہ قاسم اجڑ سہاگ گیا ہے میں او بنتے کشمیراں چلو کافر لٹے آئے تو نہ لوٹ تیری کڑ میں آمائے ہمشی بھائی جان تھوڑا موڑ سنا قاسم کیا بات میں نوکری دے سن